لگا وا ایتھے میں ایک بات کرنا چاہنا وا اللہ اکبر اج بندہ بیت اللہ جاندا ہے او پیارے کدی سوچیا تے کرنا میں اللہ دے گھر آ چکیاں تے میں اللہ دی رحمت نال آیا وا تے اج میں اللہ نو کالا دے گھر اندر بیٹھ کے راضی کرنا نہ کہ میں اپنی تصویراں تے ویڈیو بنا کے آئے اپنی تشہیر کردا پھراں آئے مینوں حدیث یاد آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے میری امت دا اللہ اکبر گناہ آقا فرماندے نے آئے شرگیم جناب صغیرہ آقا فرماندے نے شرک کی ہے آئے آقا فرماندے نے صغیرہ شرک کے ہوئے کہ میرے آقا فرماندے نے آئے میری امت عمل کرے گی دریا والا کرے گی اللہ اکبر سونے کدی سوچیا تے کرنا او جنہ مرضی ہے نہ لوکاں نو تو ہساوے اے جنہ مرضی ہے نہ لوکاں نو تو سونا بن کے دکھا دے تیرے منہ تے تینوں چنگیاں تے کہن گے تیرے منہ تے تیریاں تعریفاں تے کرن گے تیرے منہ تے تیریاں عزتاں کرن گے اے تیرے خلاف اے جو تیرے پیچھے ہون گے تیرے خلاف ہو جان گے اس واسطے اپنے دل نو اج ہی سمجھا لے اگر نماز پڑھیں گا تے رب نو راضی کرن واسطے قرآن پڑھنا ہی تے رب نو راضی کرن واسطے عمرہ کرنا ہی تے رب نو راضی کرن واسطے حج کرنا تے رب نو راضی کرن واسطے اللہ اکبر سونیا جے قیامت نو رب نے کہا ہائے تیرا تے دل سی ہائے میں رشتہ داری دیاندا ہائے اپنے آپ نو حاجی کہلا دیواں سونیا سیاسی کدی کھول کے ویکھے نا حدیث دا ذخیرہ کدی چیک کرے نا رب ذوالجلال دی قسم میں منبر تے کھڑا ہو کے اس بات دا دعویٰ کر رہا ہوں کہ نبی دے کسے صحابی دے نال الحاج تینوں نظر نہیں آئے گا اللہ اکبر کی مطلب ہے اے نبی دے صحابہ عمل کر دے سن تے تشہیر نہیں سن کر دے نبی دے پیارے صحابہ عمل کر دے سن اللہ اکبر تے اپنے نام دینا اس عمل دا لیبل نہیں سن لام دے اور ویرا آج کیوں لام دے نظر آم دے نے اے دنیا والے میری عزت کرن گے اور ویرا تیرا دھوکا دنیا والے عزت کرن گے نا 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 اللہ دی قسم ہے تسی یقین جانے آجے میں تواڈے سامنے ایک بات کرن لگا الحمدللہ میں جو میں جے فکر ایک باری کہی سی اللہ اکبر ہون بھی کہاں گا میرا دل ہے انشاءاللہ میرا رب جدوں مینوں بلائے گا اللہ سان تانوں بھی بلائے تے مینوں بھی بلائے انشاءاللہ نہ میری تصویر آئے گی نہ میری ویڈیو آئے گی میں لوگوں سامنے تصویر کیوں میرا دل الحمدللہ میں اس واسطے بیان کر رہا میرا کردار میرا دل کتاب و سنت اس بات دا پیغام دیندہ پیا کہ عمل کرو تے صرف اللہ دی رضا واسطے تاکہ عرشہ والا رب راضی ہو جائے اور ویرا خدا را تیرے اندر بات آ جائے پھر تو پکا نمازی بنے گا پھر تو اللہ دا فرما بردار بنے گا پھر تیرے اندر عاجزی آئے گی پھر تیرے اندر انکساری آئے گی پھر اللہ دا خوف تیرے اندر آئے گا تے جدو اے ہوئے کہ لوگ مینوں کی آکھن گے پھر بندہ جو مرضی کردا پھر اللہ نے اس بندے دا عمل وارا کھاندا نہیں کردا ہائے مینوں قرآن دی آیت یاد آ گئی اللہ نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشیہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ اللہ میری توبہ آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا تے لوگ جہنم اندر چلے جان گے تے سوٹ دیتے جان گے آقا فرماندے نے انہاں وچوں ایسے بھی ہون گے کہ عبادت کر کر تھکے ہون گے پر جان گے جہنم دے اندر کی فائدہ ہے ہو جے عمل دا کوئی فائدہ نہیں پیسے بھی ضائع آؤندے نو ہار تے پائی جانے نے مٹھائیاں لب جانیاں نے 2 دن حاجی صاحب مولوی صاحب کہہ دیں گے پر خدا دی قسم ہے اندر دا نور ختم ہو جائے گا اندر دی روحانیت جانتے ہو فقیر دی بات نوٹ کر لو ہر عمل اللہ دی رضا واسطے کرو انشاءاللہ تواڈے دشمن بھی سجن بن جان گے اور دنیا والے
ਤੁਹਾਡੇ ਦੁਸ਼ਮਣ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਲੱਗ ਜਾਣਗੇ ਔਰ ਤੁਸੀਂ ਇਹ ਸਮਝਦੇ ਹੋ کہ اسی یہ کم کریں گے تو دنیا ساڑھے نہ محبت کرے گی. یہ بات بالکل غلط ہے. دنیا بڑی سیانی ہے. دنیا سمجھتی, لوگ سمجھتے ہیں کہ سمجھتے ہیں یہ جڑا عمل کیتا ہے ان دا اصل مقصد کی ہے. او وقتی پروٹوکول, وقتی تشہیر دنیا دی, ادھر وقتی پروٹوکول مل جائے گا پر عمل تے ضائع ہو گیا. حدیث ہے جڑا ریاض جیسا عمل اندر آ گیا وہ عمل ضائع ہو گیا. اس واسطے صرف اللہ دی رضا, کدے واسطے؟ اللہ دی رضا. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. اے میرے آقا اسلام دا عقیدہ ہے اور میرے آقا اسلام دا اے منہج ہے. اس واسطے آؤ عمل کوئی بھی ہے, حضور خود فرما رہے نے میرا دنیا تے رہنا اللہ واسطے, میرا اس دنیا تو جانا اللہ واسطے, میری نماز اللہ واسطے, میری قربانی اللہ واسطے. اور جدو حضور کہہ رہے نے میرا سب کچھ اللہ واسطے, تے اسی کیوں نہیں کہندے؟ اور ایک بات تھے میں عقیدے دی بیان کرن لگا, لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. جدو بندہ اللہ دے در اندر پہنچ دے تے کلمہ توحید پکار دے کہ اللہ تیرا کوئی شریک. پتہ یہ لگتا ہے حج ادو ہی ہوئے گا جدو بندہ عقیدہ توحید تے مکمل کامل عمل کرنے والا ہوئے گا. اے نہیں کہ بندہ ادھروں حج کر کے آیا تے نال ہی آن کے بکرا قبر تے چاڑ دیتا. ہاں جی, ادھر حج کر کے آیا تے نال ہی ایسا عمل جڑا کتاب و سنت تو ہٹ کے وے غیر دی نظر کر دیتا ہے, دیتا رب دا کھاوے رب دا تے غیر دی نظر کر دے, اے اللہ نو وارا نہیں کھامدا. ہائے اللہ دے در تے جا کے اللہ نو آکھے اللہ تیرا کوئی شریک نہیں. ہائے نبی دا کلمہ پڑھ لگیا آکھے وحدہ لا شریک, اللہ تیرا کوئی شریک نہیں, اللہ تو یکتا ہے. تے جدو اللہ دے سامنے منگن دی باری آمدی ہے تے بندہ پھر در در تک ٹکرا کے کھامدا ہے. ہزار پتہ یہ لگدا ہے عمرہ کرنا تے پہلے عقیدہ توحید ٹھیک ہونا چاہیے, حج کرنا تے عقیدہ توحید ٹھیک ہونا چاہیے. اگر عمرہ حج کرن تو بعد اگر بندے دے عقیدے اندر خلل آ گیا تو کوئی عمل اللہ نے قبول نہیں کرنا. اللہ نے اپنے نبیاں دا 18 نبیاں دا قرآن اندر ذکر کیتا ہے.